أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا. قال النبي صلى الله عليه وسلم ورجل ذكر الله خاليا ففاضت عيناه. اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء
جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر اس ستویں خوش نصیب دا میں تذکرہ کرانگا کہ قیامت والے دل جس نو رب العالمین نے اپنے عرش دا سایہ نصیب فرمانا، او خوش نصیب انسان ہے جو تنہائی دی اندر اپنے رب نو یاد کر کے، اللہ نو یاد کر کے تنہائی دی اندر رو پیندا ہے، آنسو گرا لیندا ہے۔ اس خوش نصیب نو اللہ رب العالمین قیامت دے دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ تو حضرات، انسان آنسو بہا لیندا ہے، کدی انسان خوشی اندر آ کے اکھاں دے وچوں آنسو گراندا ہے، کدی کوئی پریشانی آ جائے غم وچ مبتلا ہے تو غم دے اندر انسان اپنی اکھاں وچوں آنسو گرا لیندے۔ کدی آدمی اپنے کسے پیارے دی جدائی اندر آنسو گرا لیندے، کدی کوئی جدا ہو گیا ہے اس دی یاد آ جائے، باپ فوت ہوئے تو یاد آئے تے آنسو گرا لے، والدہ دا جنازہ اٹھ گیا ہے، سال ہا سال بیتے اور یاد آئی ہے تو انسان اکھاں دے وچوں آنسو گرا لیندے۔ کوئی بھائی، کوئی دوست، استاد، کوئی مہربان اس دی یاد آ جائے تو انسان اکھاں پارے آندے۔ کدی کوئی ملاقات واسطے محبت والا، پیار والا آ جائے اور ملاقات تو بعد واپس جان لگ دے تو اس وقت بھی انسان اکھاں وچوں آنسو گرا لیندے۔ بیٹی گھر دے اندر پلنے والی شادی کر دیتی ہے اور بیٹی اپنے ماں باپ تے کولوں سسرال دے گھر جان لگے تو ماں باپ بیٹی نو ودیا کر دے، کدی ماں باپ روندے، کدی بیٹی بھی رو لیا کر دی ہے۔ تو حضرات، اکھاں دا رونا مختلف مقامات دے، مختلف حالات دے اندر، اور ایک اکھ دا آنسو ایسا ہے جیڑا اللہ دے خوف نال، مالک دے ڈر نال، ان دے دل وچ اللہ دا خوف آ گیا ہے، دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے، مالک دی ملاقات دا وقت ذہن وچ آیا ہے، ان دی اکھ وچوں آنسو دا قطرہ نکل گیا ہے۔ حضرات، رب دے خوف نال آنسو دا قطرہ نکل جانا، رو جانا میرے اللہ نو اتنا پسند ہے، خالق نو اتنا پیارا لگدا ہے،
مت تو سمجھے کہ تیرا رات دی تنہائی اندر رونا بیکار جائے گا، رات دی خلوت دی اندر تیری آنکھاں دے نکلے ہوئے آنسو اے ضائع چلے جان گے۔ نہیں، تو رب کو لو ڈر کے تنہائی دی اندر روئے گا، رات دی خلوت دی اندر آنسو گرائے گا، تیرا رونا رب بیکار نہیں کرے گا۔ میرا رب اتنا مول پا دے گا، کدی رب واسطے رو کے ویکھتے صحیح، اللہ دا ڈر دل اندر بسا کے کدی آنسو گراتے دیکھ، اللہ تیرے آنسو دی اتنی قدر، تیرے آنکھاں دا پانی دا اتنا مول پائے گا کہ قیامت والے دل جدوں اللہ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، رب العالمین اس دن اپنے بندے نو کہے گا او میری وجہ تو رونے والے، تنہائی اندر آنسو گرا دینے والے، میری یاد کر، میرا رام لے کے مینو یاد کر کے آنسو بہا دینے والے، آج لوگ تے گرمی دی شدت وچ کھلوتے نے، تو آ میرے عرش دے سائے تھلے آ کے کھڑا ہو جا۔ حضرات میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال اس اکھ نو کدے جہنم وچ داخل نہیں کرے گی، وہ بندہ جہنم وچ نہیں جا سکدا جیڑا اللہ کو لو ڈر کے روندہ ہے۔ اللہ کنی دیر جہنم وچ نہیں جائے گا، میرے محبوب پیغمبر نے فرمایا اتنی دیر رب کو لو ڈر کے رون والا بندہ جہنم دی اگ وچ نہیں جا سکدا جنی دیر تھنا وچوں دودھ نکلیا تھنا وچ واپس نہ چلا جائے۔ حضرات مجھ ہے گاہ ہے تھن وچوں دودھ نکل آئے، دنیا دی کوئی طاقت ایسی نہیں اونا تھنا دی اندر پھر دودھ واپس بھیج دے، جس طرح تھنا دی وچوں نکلیا دودھ واپس تھنا وچ نہیں جا سکدا، ایویں رب کو لو ڈر کے رون والا بندہ بھی جہنم دی اگ وچ داخل ہو سکدا نہیں ہو سکدا۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا اونا لوگاں دے تذکرے، اللہ اپنے قرآن اندر فرما رہے ہیں، فرمایا اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا، اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا، اونا لوگاں دا رب ذکر فرما رہا ہے جنہ دے سامنے رحمان دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے، اللہ دا قرآن سن دینے، رحمان دے قرآن دیاں آیات سن دینے تے انج رب کے ڈگ پیندے، رب کے ڈگتے تے رونا شروع کر دینے۔ او مومن دیاں صفتیے ہوئے رب دا قرآن سنے۔ حضرات میں دس رہا ہاں بندہ کدی خوشی وچ بھی رو پیندا ہے، کدی بندہ غمی اندر رو پیندا ہے، کدی خوشیاں آون بندے نو خوشیاں مل جان بندہ مسکراندا ہے رو پیندا ہے، کدی غمیاں آن تے آنسو بہا لیندا ہے۔ حضرات
میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم میرے نبی دا بڑا ہی پیارا صحابی ہے. ایک دن اپنے دروازے تے گیا ہے تے ماں اجے تک مسلمان نہیں ہوئی. حضرت ابو ہریرہ دی اما جان نے اجے تک کلمہ نہیں پڑھیا. بیٹا بڑیاں کوششاں کر رہا ہے میری ماں مسلمان ہو جائے, میری ماں کلمہ پڑھ لوے. ایک دن اپنے دروازے تے گیا ہے اپنی اما جانو حضرت ابو ہریرہ اسلام دی دعوت دین دینے تے ماں نے بڑے ہی سخت جملے میرے نبی دی ذات دے بارے اپنی زبان وچوں کڈ دیتے. بیٹا ایک پاسے ماں ہے ایک پاسے آمینہ دے لال دی محبت ہے. جدو بیٹے ابو ہریرہ نے ماں دی زبان وچوں نبی پاک دے بارے سخت جملے سنے نا بڑا ہی دکھ لگیا. حضرت ابو ہریرہ ماں دے دروازے تو واپس آئے, اللہ دے پاک نبی دے کول آئے نے تے جناب ابو ہریرہ دکھ نال کہ میری ماں نے میرے نبی بارے کیسے بول بولے نے. ابو ہریرہ پیارے رون لگ پہنے. ابو ہریرہ دیاں اکھاں وچوں آنسو نکلن لگ پہنے. میرے آقا نے ویکھیا, آقا فرماندے نے ابو ہریرہ پیارے کیوں پہ رونا ہے؟ ابو ہریرہ آنسو کیوں بہائی جا رہے ہیں؟ حضرت ابو ہریرہ گوان دینے محبوب جی میری والدہ کلمہ نہیں پڑھ دی, میری والدہ نے آج تہاڈی ذات دے بارے ایسا بول بولے ایسا کل جملے اپنی زبان تو کڈے نے. اللہ دے نبی سن کے میرے کولو برداشت نہیں ہو سکتے. میرے محبوبہ میری ماں واسطے ہدایت دی دعائی فرما دیو. تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ نہ رو, ابو ہریرہ پیارے آنسو نہ بہا, میں صدقے جاواں. میرے آقا نے نبوت والے ہاتھ چک لین آمدے نے اللہم اہد ام ابی ہریرہ, اللہم اہد ام ابی ہریرہ. میرے اللہ ابو ہریرہ دی مانو ہدایت دے دے, ابو ہریرہ دی امینو اللہ ہدایت دے دے. حضرت ابو ہریرہ فرماندے نے جدو میرے آقا نے دعا فرما دیتی تے میں دوڑ لا دینا, میں دوڑ دا اپنی امی تے دروازے تے پہنچے ہم. میں سوچیا میں ویکھا میں پہلے پہنچنا ماں دے دروازے تے یا میرے محمد مصطفیٰ دی دوار شاہ پہنچ دیئے. حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں میں دوڑ دا اپنی امی دے دروازے تے پہنچیا, دروازہ بند, میں دروازہ کھٹکایا, اندروں پانی دی آواز آ رہی ہے. میں سمجھیا میرے محبوب دی دعا پہلے پہنچ گئی ہے. ماں نے غسل کر لیا ہے, غسل کرن تو بعد نا میری امی نالے دروازہ کھول دیئے تے نالے پڑھ دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. ماں نے کلمہ پڑھ لیا تے جناب ابو ہریرہ پہلے روئے ماں دی بول دی وجہ تو کہ میری
میری ماں دی زبانوں میرے نبی دے حق وچ بول اچھا نہیں نکلیا، اس فکر نال، اس غم نال، اس دکھ نال ابو ہریرہ روئے نے۔ ان جدو ماں دی دروازے تے بیٹا ابو ہریرہ آئے تے ماں دی زبانوں کلمہ سن لے آئے، ان دوڑ لا دیتی ہے۔ ابو ہریرہ واپس گئے تے میرے آقا دے کول جا کے حضرت ابو ہریرہ دیاں ان خوشی نال اکھاں وچوں آنسو نکل گئے۔ آقا فرماتے نے ابو ہریرہ ان کے آنسو بارے خیر محبوبہ پہلے رویا سا اس فکر نال کہ ماں نو کلمہ نصیب نہیں ہو رہا، ماں تو آدھے بارے برے الفاظ کہہ رہی ہے، سونیا ہون آنسو نکل رہنے اس خوشی نال کہ میری ماں نے کلمہ پڑھے تے رب نے ہدایت عطا کر دیتی ہے۔ حضرات رونا رونا کدے خوشی اندر انسان آنسو بہاندا ہے، کدی غم وچ آنسو بہا دیندا ہے، اور کدے جدائی اندر اپنے پیاریاں نو یاد کر کے آنسو بہا لیا کردا ہے۔ اما جی ام ایمن رضی اللہ تعالی عنہا، پتہ ہی کون ماں جی ام ایمن، جدو میرے آقا دی والدہ آمینہ دنیا تو رحلت فرما گئیا تے اما جی ام ایمن نالن ہے، ماں کہہ لگی ہے ام ایمن میرے اس لال محمد دا خیال رکھنا۔ پھر ماں جی ام ایمن ساری زندگی میرے آقا نال محبت شفقت فرمائیا، آقا بھی محبت فرماندے، آقا فرماندے سن ام ایمن میری امی ہے، ام ایمن میری امی ہے۔ ایک وقت آئے میرے آقا دنیا تو رحلت فرما گئے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو کہہ لگے اوے عمر یار انج کر چلنا امی ام ایمن دے کول، اللہ دے نبی ام ایمن نال محبت پیار فرماندے، آپ انہاں دی ملاقات واسطے جایا کر دے جس ماں دی ملاقات نبی فرماندے۔ آج اسی بھی اس ماں ام ایمن نو مل کے آئیے۔ حضرت ابو بکر عمر فاروق رضی اللہ تعالی عنہ دو میں ماں جی ام ایمن دے کول آئے تے جدو ماں جی دے کول میرے ابو بکر میرے عمر آئے نام، اما جی ام ایمن ان دو ساتھیاں نو ویکھے آئے تے ماں جی رون لگ پئیاں نے، ماں جی دی اکھاں وچوں آنسو نکلن لگ پیا۔ حضرت ابو بکر عمر آندے نے اے ساڈی اما جال کیوں رو رہی آندے، کیوں آنسو بہا رہی آندے؟ اللہ دے نبی تے اس دنیا تو چلے گئے، اللہ دے اپنے نبی نو رب کو نبی نو بڑا مقام ملے ہے، بڑا مرتبہ ملے آئے۔ ماں جی ام ایمن نالے روندیاں جاندیاں نے، نالے آنسو گرا رہیاں نے تے نال فرماندیاں نے ابو بکر عمر اے تے مینوں بھی پتہ ہے میں جاننیاں اللہ دے کول نبی پاک نو بڑا مرتبہ رب کول بڑا مقام ملے ہے۔ ماں جی پھر رویاں کیوں جے، آنسو کیوں بہا رہیاں جے؟ تے ماں جی ام ایمن فرماندیاں نے بیٹا میں روئے اس واسطے رہیاں اے تے مینوں پتہ ہے رب کول مرتبہ بڑا ملے ہے، رب کول مقام بڑا ملے ہے، پر بیٹا میں روئے اس واسطے رہیاں نبی چلے گئے تے نبی تے جال تو بعد وعیدہ
دا سلسلہ بھی ختم ہو گیا ہے، ان وہی لے کے آنے والا فرشتہ نہیں آئے گا، وہی دا سلسلہ ختم ہو گیا ہے۔ جدو اماں جی ام ایمن نے آگل کہی نا تے ابو بکر بھی رون لگ پہ، حضرت عمر بھی آنسو بہا لگ پہ۔ اللہ رب صدقے جاواں پتہ لگیا جدائیاں تے بندہ آنسو بہا لیندے، کدی پیاریاں دی یاد آ جائے اکھاں وچوں آنسو بہ جایا کر دے میں۔ حضرات میں دس رہا اللہ دا ڈر دل وچ رکھ گئے، اللہ دا خوف دل وچ لے آگے، کدے رو کے ویکا صبح آگے وے۔ اللہ فرماندے نے اذا تتلا علیہم آیاتنا، اذا تتلا علیہم آیاتنا، اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا۔ کدے رحمان دے قرآن دیاں آیتاں پڑھ کے سن کے بھی کدے رو کے نظارت ویکھنا۔ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہم، میرے پاک پیغمبر دے صحابی نے حضرت عبداللہ نو میرے آقا فرمان لگے، اے میرے عبداللہ جی اللہ دے نبی جی، فرمایا عبداللہ میرے سامنے بہ جا، میں نو اللہ دا قرآن پڑھ کے سنا دے۔ حضرت عبداللہ عرضہ کر دینے محبوبہ اے رحمان دا قرآن توڑے تے نازل ہوئے ہے، سنیا تسی پڑھو تے میں قرآن سننا۔ آقا فرما دینے عبداللہ آج میرا دل کر دے میں تیری زبانوں اللہ دا قرآن سنا۔ اور قرآن شوق نر سنیا گر بیٹا حافظ قرآن ہے تے میرے بھائی اپنے بیٹے دی زبانوں رب دا قرآن سنیا گر بیٹی حافظ قرآن ہے۔ میری ماں بیٹی نو کول بٹھا کے رحمان دے قرآن دیاں تلاوت سنیا گر۔ میرے آقا علیہ السلام نا حضرت عبداللہ نو فرمان دینے عبداللہ قرآن پڑھ میں قرآن سننا۔ حضرت عبداللہ قرآن پڑھن لگ پہ، آقا دے سامنے بیٹھے نے ادب نال نظر نیوی کی دیئے، سورہ نساء پڑھن لگ پہ، سورہ نساء رب دے قرآن دی پڑھن لگ پہ تے پڑھ دیاں جدو اس ایت پہنچے نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ جدو نبی دے صحابی حضرت عبداللہ پہنچے نا میں صدقے جاواں حضرت عبداللہ فرماتے نے میں تے نظر نیوی کی تھی ہے قرآن پڑھتا جانا تے محبوب سن دے جا رہے نے۔ جدو ایسا تے میں پہنچے ہاں تے میرے نبی ڈل گئے اکھاں دے آنسو برس گئے تے آقا فرماتے نے اے عبداللہ بس کر، عبداللہ تلاوت بند کر دے۔ فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ اے آتے پہنچے نے
قیامت دا دن ہوئے گا تے ہر امت دے وچوں گواہ لے آندا جائے گا اور انہاں ساریاں تے میرے محبوبہ تیریاں گواہیاں ہون گیا قیامت دا منظر میرے محبوب دیاں آنکھاں دے سامنے آیا اور اللہ دے نبی رو لگ پے حضرت عبداللہ فرماندے نے میں اپنی نظر نو چکیا محبوب دے چہرہ پاک تے نظر نو جمایا اللہ دے نبی دے چہرے نو میں تکیا میں قرآن پڑھدا پیا سا تے قرآن سن کے نبی روئی جا رہا سا اوے قرآن رحمان دا پڑھ کے کدی سنیا تے کر غور نال رب ایویں تے نہیں فرما رہا اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا میرے محبوب نبینا قرآن سن دے تے قرآن سن کے رو پیندے اکھاں وچوں آنسو گرا لیندے اللہ کرے اسی بھی قرآن پڑھیے تے ساڈے دل نرم ہو جائے قرآن کدے غور نال پڑھے قرآن دیا تلاوت کدے غور نال کرے اج بھی دل نرم ہو سکدا ہے اکھاں وچوں آنسو نکل سکدے نے اوے میرے بھائی اللہ دے ڈر تو رونا تیرا بیکار نہیں جائے گا قرآن پڑھ کے قرآن سن کے رونا تیرا کدے بھی بیکار نہیں جائے گا اللہ اتنا مول پائے گا اور تیرے آنکھ دے آنسو دے قطرے دا رب اتنا مول پا دے گا اللہ قیامت والے دل تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا اللہ فرماتے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون اے مومنہ دیا صفتہ میں اللہ بیان کر رہے ہیں مومن بن جا مومن بن جا آئے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا اللہ فرمان دینے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم فرمایا ایمان والے تے اونے اذا ذکر اللہ وجلت قلوبهم جدو نہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندے وجلت قلوبهم تے اونا دے دل کم جاندے نے وجلت قلوبهم اللہ دا ذکر سنے دل ڈر گئے اللہ دا ذکر سنے دل کم گیا ہے اللہ دا ذکر سنے جسم تے کب کبھی داری ہو گئی ہے اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا فرمایا ایمان والے تیوں نے جدوں نہ دے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تے انہاں دے قرآن سن کے اللہ دے قرآن دیاں آیتاں سن کے تے ایمان ود جاندا ہے کیسے ایمان والے اللہ اللہ اور مومن کیسا پیار ہے اور بد نصیب کوئی ہم دے شاید دل نو سکون مل دے دنیا دے کسے گانے دے اندر رب ذوالجلال دی قسم ہے رب کائنات نے جتنا سکون اپنے اور ذکر وچ رکھے اپنی یاد اندر رکھے کدی ازما کے دیکھتے صحیح اور بے سکونہ طرف جانے والے بے سکونی دے اندر اپنی زندگی تڑپ کے گزارنے والے
اندر کدے وضو کر کے اور مسلح تے رب کے ہاتھ بن کے کھلو کے دے میرا رب، اور جتنا سکون رب کے قیام دی حالت اندر تینوں رب دے گا، جتنا سکون سجدے پہ کے رب دا دل وچ خوف لیا کے کدی نظارہ دے وے سجدے پہ کے رب دا ڈر دل وچ پیدا کر کے آنسو گرا کے دیکھ دے سی، آنسو گرانا سجدے پہ کے تیرا کم ہے، اور عرش والا رب ویکھ تینوں سکون تے چین کیویں عطا فرما دے گا۔ کدی نظارہ تے دیکھ اللہ دا خوف تے ڈر اپنے دل اندر پیدا دے کرا، اپنا دل کدی رب نہ لاگے، اور دل رب نو دیکھتے سہی، اور تو تے دل کملیا دی تھا اپنے یاروں تے سجنہ نو، تو دل دے بیٹھا عیاش بجبار عیاش عورتاں تے کواریاں اینا تماش بیر گلوکاراں نو دل دے بیٹھا، کدی تو دل دیندہ دل والے خدا نو پھر نظارہ دے، اویک میرے محمد اپنا دل اپنے رب نو دے بیٹھے۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نا ایک دن قرآن جناب ابراہیم علیہ السلام دی دعا میرے آقا پڑھ رہنے کی، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ نال جناب عیسیٰ علیہ السلام والی دعا، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ تے نال میرے محبوب انج اپنے ہاتھ چک لینے، اے دو دعاواں پڑھ کے نا قرآن دیاں دو آیتاں پڑھ کے تے میرے آقا نے ہاتھ چک لینے، کندے اگے اپنے رب اگے ہاتھ چکے میرے محبوب نے رب اگے تے آندے کی نے، اللہم امتی اللہم امتی امتی، ہاتھ چکے نے میرے آقا نے تے اللہم امتی وبقا، اے اللہ میری امت تے نال میرے آقا رون لگ پینے، اللہ تے نبی دیاں اکھاں وچوں آنسو نکل لگ پینے، آقا رون دے پینے تے رب العالمین دا رون ویکھ کے میرے نبی دیاں پیاریاں اکھاں وچوں آنسو نکلے ویکھ کے عرش والا رحمان اپنے فرشتے جبریل نو فرما لگے، اے میرے جبریل جی رب جی، فرمایا جا میرے محمد نو پوچھو کیوں روندا پیا ہے، اللہ رب جان دے نے میرا سونا کیوں رو رہے ہے،
रब दे इल्म अंदर मेरा महबूब क्यों रो रहा है। अल्लाह फरिश्तियां दे सरदार जनाब जबरील अलैहिस्सलाम नु फरमाया, जबरील जा मेरे महबूब नु पुछ के आ क्यों रो रहा है। जबरील आसमाना तो मेरे पाक नबी दे कोल आए ते आके कहंदे ने महबूबा रब ने कलिया, रब पुछदे ने क्यों रो रहे हो। ते आका फरमांदे ने जबरील अज मैं अपनी उम्मत नु याद करके रो पिया, उम्मत दा ख्याल आया मैं रो रहा। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया मेरे महबूब नो ए जबरील जाओ मेरे नबी नु कह दे अपनी उम्मत वास्ते रो रहा है, अपनी उम्मत दे फिक्र ना रो रहा है। मेरे नबी नु जाके कह दे सोनिया चुप कर, मैं क़यामत दे दिन तेरा रब तेरी उम्मत दे बारे तेनू राजी कर देवांगा। और पता लगे और नबी रोए ते अरशा तो रब फरिश्ते नु गल देंदा है। मेरे नबी नु कह चुप कर जा, तू रो रहा है मैं तेनू राजी कर देवांगा। और रब राजी हुंदा है रोन नाल, रब मनदा है रोन नाल, सुभान नाल। और गुजरावालिया रोया कर रब अगे बह के अपने आंसू गिराया कर। रब रोंदिया रब बंदे नु रोंदिया वेख के अर्श ते राजी हो जाता है। मैं सदके जावा मेरे नबी दे आंसू, अल्लाह दे नबी रब कोलो डर के रो रहे आंसू बाहर आने। हजरत बरा बिन आज़िब रज़ी अल्लाह तआला अनु फरमाते ने आका एक दिन एक जनाजे न लाए, जनाजे तो बाद आका कब्रस्तान अंदर आए। आप कब्र दे किनारे बैठ गए ने। ओ वीरा मैं भी कब्रस्तान ते जाना, तू भी कब्रस्तान जाना। जिंदगी अंदर बेशुमार मरतबा कब्रस्तान चला भी गया है, जा भी रहा है। उन्नी देर जांदा ही रवेगा जिन्नी देर तेनू चुक के ले जान वाले कब्री ना पा दे। कब्रस्तान ते जाना पर कदी कब्रस्तान जाके फिक्र भी पैदा कर, कदी कब्रस्तान जान दा मकसद भी समझ ले क्यों कब्रस्तान जाना है। अज मैं किंदी कबर ते खड़ा, अज कोई बाप दी कबर ते खलोता है। और कमलिया जदों अबू दी कबर ते खलोना है उदों अपनी कबर दा ख्याल क्यों नहीं करदा। जदों मां दी कबर ते खलो के दुआवा करना है उदों अपनी कबर दा फिक्र क्यों नहीं करदा। जदों यारा सजना दिया कबरां ते खलो के मिट्टी पाना टइयां डिगियां कबरां नो अपने हत्थां नाल दुरुस्त करना है। आयो पापिया मेरे वीरा भुलिया फिरना उदों कदी अपनी भी कबर दा ख्याल करया कर। अज मिट्टी मैं पा रहा, कल कोई मेरी कबर ते भी मिट्टी पा जाएगा। अज मैं कबर ते दुआवा कर रहा, कल कोई मेरी कबर ते भी खलोएगा। मेरे आका इंज कबर दे किनारे महबूब बैठे ने। अल्लाह दे नबी कबर तैयार हुंदी देख रहे ने। असहाबी फरमाते ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां अखां विचों आंसू निकल लग पे। आका कबर दी लाहद वल वेख के इन्ना रोए मेरे आका दी दाढ़ी आंसुआं नाल तर हो गई। ओ लोगो नबी पाक दियां प्यारियां ओ नबूवत वालियां अखां विचों आंसू निकले ने। ओ नबी रो रहा है जिंदी गलती कोई नहीं, ओ नबी रो रहे ने जिन्ना दा गुनाह कोई नहीं। ओ नबी रो रहा है उस कबर नु वेख के जिस कबर ने मेरे मुहम्मद नु सलामियां देनियां ने। ओ नबी रो रहा है उस कबर नु वेख के जिस कबर ने मेरे मुहम्मद नु दुख नहीं देना। ओ नबी रो रहा है उस तन्हाई कबर नु वेख के जिस कबर ने मेरे पैगंबर नु मां दी गोदी नालों ज्यादा प्यार देना है। ओ नबी रो रहा है उस कबर दी तारीखी तन्हाई नु देख के। लो
लोगो उम्मत नू नबी सबक दे रहे हैं। ओ मेरी उम्मत वालो एक वक्त आना इस कबर अंदर पहुंचना। मेरे आका दी आंसुआं नाल दाढ़ी तर हो गई। सहाबी फरमाते ने ना रोए ना रोए, मेरे नबी दे आंसू इतने निकले और सामने कैंकरियां मेरे मुहम्मद दे आंसुआं नाल तर हो जांदियां ने। फिर मेरे आका उथे ही कबर ते बैठिया नबी अपने सहाबा नू मुखातब फरमाया, फरमाया मेरे सहाबा इस कबर दी तैयारी कर लो, मेरे सहाबा इस कबर दा फिक्र कर लो। हाय हाय नबी कबर दे कोल बैठे, कबर नू याद करे, कबर नू देख के नबी रोवे। नबी दे उम्मतिया क्यों बेडर हो गया है, क्यों बेखौफ फिक्र हो गया है। हाँ मैं सदके जावा मेरे पाक पैगंबर अल्लाह को इतने डरन वाले, अल्लाह को इतने डरन वाले, रब को डर गए। मेरे नबी इतने आंसू बहाने वाले। नबी दसे आप भी फरमांदे मैं नबी पाक नू एक दिन देखया आप नमाज पढ़ रहे ते नमाज दी हालत अंदर अल्लाह दे नबी दे सीना पाक विचों इस तरह सिसकियां दी आवाज आ रही है जिस तरह चूल्हे ते अग बाल ते हांडी रखी जाए, चूल्हे विच अग बाल के हांडी रखी जाए, हांडी उबले ते उबाले खांदी है। ओ बीबियो मेरियो भैनो माओ तुसी ते अग बालो रोल ओ तुहाडे करम दे चूल्हे बलन हांडी उबलदियां आवाज़ां दे के कदे मेरे मुहम्मद दी सीने दे गम नू याद कर लिया कर, मेरे आका दे फिक्र नू कदी हांडी उबलदी याद कर लिया कर। सहाबी फरमांदे ने अल्लाह दे नबी दे सीने विचों इंदे आवाज रोड़ दी आ रही है, इंदे सिसकियां दी आवाज आ रही है जिस तरह हांडी उबाले खाए ते हांडी दी आवाज आंदी है। मेरे बरादर नबी इतना रब को डरन वाले, इतना खौफ अपने रब दा दिल विच पैदा कीता। मेरे पैगंबर मुहम्मद मुस्तफा ने एते आका ने सहाबा नू भी दरस दे देता है। हजरत अनस कहो रजी अल्लाह तआला आनो फरमाते ने एक दिन नबी पाक अलैहिस्सलाम तशरीफ ले आए ते आके अल्लाह दे नबी फरमान लगे। हजरत अनस फरमाते ने अल्लाह दे नबी ने अज ऐसा खुतबा दिता है इंज दा खुतबा पहले कदे नहीं दिता। नबी पाक ने ऐसा सहाबा नू खुतबा दिता। दुआ करो अल्लाह मौलविया नू हिदायत नसीब फरमा दे, आमीन कह दियो। और मेरे नबी दे खुतबे, मेरे नबी दिया तकरीरा, मेरे पैगंबर दे वाज, ऐसे वाज अगर पैगंबर दे खुतबात नू देखा जाए, पैगंबर दिया तकरीरा और नबी दे वाज नू देखा जाए, खुदा दी कसमे मिंबरे रसूल ते नबी दा कोई वाज ऐसा नहीं होएगा कि आप वाज फरमा रहे हो, आप तकरीर कर रहे हो और सहाबा सामने खिलखिला के हसदे हो, सहाबा मुस्कुराते हो। अज ते बड़ा उस दुख पहुंचता है उन्हां मौलवियां ते जेड़े मिंबर रसूल ते बैठ के वाज करन मस्जिद दे अंदर और मस्जिद दा तकद्दस भी बिल्कुल पैमाल कर दे। नबी ते मिंबर दी भी मौलवी नू हया ना है जिस मिंबर दी वजह तो रब ने इज्जत दी है, जिस मिंबर दी वजह तो रब ने वकार दिता है, जिस मिंबर दी वजह तो रब ने मर्तबा दिता है। मौलवी नू उस मिंबर दी हया ना है कि उस मिंबर ते बैठ के ऐसी गुफ्तगू करे कि लोग मस्जिद के अंदर हंसते नजर आन। खुतबा जुमा होए या तकरीर होए, तू फेसबुक ते देखना है, सामने बैठ के जलसे सुनना है, उन्हां मौलवियां दियां तकरीर सुन के तेरे
لوٹ آئے وہ تقریر کر دی اور مزہ دے ہے وہ میرے نبی دا درس ہوئے میرے پیغمبر دا ارے خطبہ ہوئے میرے نبی دا واز ہوئے صحابی فرماتے نے واز ایسا کہ جیسا نبی تو پہلے واز نہیں سنیا ہاں کیسا واز ہے میرے آقا حضرت انس فرماتے نے انجا کا واز فرما لگے تے فرماتے نے میرے صحابہ جو میں دیکھنا جے تسی دیکھ لو میرے صحابہ جو میں سننا تسی سن لو تے تسی ہسو کٹ تے روو زیادہ نبی پاک نے فرمایا میرے صحابہ جو میں دیکھنا اگر تسی دیکھ لو ہسو کٹ تے روو زیادہ آج نا منڈے نوجوان بڑے شوق دے نال ایس فون تے جناب اوہ بڑی فیس بک تے دیکھ دینے اونا ملوانیاں ملانو او جنہ دی شکل دیکھتے بھی نہیں پتا چلتا اے مولوی ہے یا کوئی دنیا دا ناچا ہے جنہ دیاں شکلہ دیکھ کے پہچان نہیں ہوندی بڑی توجہ نال 4 گھنٹے بیٹھ کے وعد سننے والے اپنا وقت برباد کرنے والے بیویوں بہنوں گھر اندر بیٹھ کے بھی خدا دا واسطہ دے کے کہاں گا اونا خطیبہ دی بات سنو جو اللہ دے رب دے رسول دی بات کرن جنہ دی تقریر سن کے دل وچ خدا دا خوف آ جائے او بات سنیا کر جنہ دی تقریر سن کے دل وچ رب دا ڈر پیدا ہوئے او تقریر سنیا کر جنہ دا بات سن کے قبر دا نقشہ تیری اکھاں دے سامنے آئے او بات سنیا کر اگر آخرت دی بہتر چاندے ہو صحابی آمدے نے محبوب دا واز ایسا آپ فرماندے نے میرے صحابہ جو میں دیکھنا اگر تسی دیکھ لو جو میں سننا میرے صحابہ اگر تسی سن لو اسو کٹ تے روو اسو کٹ تے روو آئے او مجلس میرے محمد دے یارہ دی او مجلس میرے نبی دے پیاریا دی مجلس نبی دے وفادارہ دی جناب انس فرماندے نے نبی پاک دائے بول بولنے اوتھے ہی صحابہ نے انج اپنے چیریاں تے کپڑے پاک کے رو لگ پیندے نے چیریاں تے کپڑے پاک کے صحابہ رو لگ پے سسکیاں بلند ہو گئیاں نے صحابہ دے رون دی وجہ نال سسکیاں بلند ہو گئیاں نے صحابہ دیاں سسکیاں سن کے میرے محمد بھی رون لگ پے حضرات اپنے دل اندر اللہ دا خوف لیا دل اندر ڈر لیا اللہ فرماتے نے اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابقیا رحمان دے آیات سن کے رحمان دے قرآن دیا آیات سن کے رب والے ڈگ پیندے نے سجدے ڈگ دے نے رون دے نے رب اگے ڈگ کے آنسو بہان دے نے حضرات رویا گر رب کو ڈر گئے رون والا بندہ اللہ دے ہاں بڑا مقام پائے گا بڑا اجر پا جائے گا میرے نبی دے صحابہ روئے کدے قرآن پڑھ کے سن کے روئے اللہ دا خوف دل وچ لے آندا تے رو پے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے متعلق آندے اب جدو نماز پڑھان دے فجر دی اللہ دے نبی دے صحابی عمر پیارے اکثر نہ فجر دی نماز دے اندر سورہ یوسف دی تلاوت فرمان دے اللہ دے نبی دا صحابی عمر رضی اللہ تعالی عنہ جدو قرآن پڑھ دے سورہ یوسف دی تلاوت کر دے تے پڑھ دے اس ایت پہنچ دے انما عاشقو بصیر
इन्नमो अश्को बसी व हुस्नी इल्लल्लाह। हजरत उमर जदों ये आयत पढ़ देना ते आप इन्ना रोंदे। ओ साथी कहंदे मैं मस्जिद नबवी दी पिछली सफ विच हुंदा ते आप दे सिसकियां दियां आवाज़ां मैं कन्नां नाल सुन लैंदा। हजरत उमर ये आयत पढ़दे ते रो पैंदे, आप दियां सिसकियां बुलंद हो जांदियां। आ तू भी अब दा खौफ दिल विच लिया। अल्लाह अल्लाह, मेरे नबी दे प्यारे दामाद हजरत उस्मान को रजी अल्लाह ताला अन्हु आप भी रोंदे। हजरत उस्मान दे बारे आंदे, जनाबे उस्मान जदों इन्हां दे सामने कबर दा जिक्र हो जांदा, कबर दा बयान आका शुरू कर दे या कबर दा कोई भी जिक्र करदा ते मेरे उस्मान रोन लग पैंदे। मेरे उस्मान दियां अखां विचों आंसू निकलन लग पैंदे ते कहन वाले ने पूछया उस्मान आ मौत दा जिक्र हुंदा ते नहीं रोंदे, मैदान महशर दा जिक्र हुंदा ते नहीं रोंदे, जन्नत दोज़ख दा जिक्र हुंदा ते नहीं रोंदे, लेकिन उस्मान जदों तुहाडे सामने कबर दा जिक्र होए उदों रोंदे हो, आंसू बहांदे हो। ते मेरे उस्मान फरमांदे ने ओ साथियो असल गल वे मरण तो बाद पहला इम्तिहान ही कबर अंदर। ओ लोगों कबर विच पहला इम्तिहान, मैदान महशर जाएगा अपने भी नाल पराए भी नाल, मैदान महशर अंदर यार सज्जन भी वेखणगे, तू भी वेखेगा, नबी होणगे, नबी दियां उम्मतां होणगियां, लेकिन कबर एक ऐसी घाटी है इत्थे जाना है ते कल्ले ने जाना, किसे नाल जाना, ओ तैनू किसे सहारा नहीं देना, वेखना नहीं। हजरत उस्मान फरमांदे सर कबर दी तन्हाई याद करके आप रोंदे, आप आंसू बहांदे, आप दी दाढ़ियां सुआ नाल तर हो जाया कर दी। हजरात फिर क्यों नहीं तू ते मैं अपनी अखां विचों रब दे खौफ नाल आंसू गिरांदे, रोया कर रब अगे बह के अल्लाह दे डर तो रोया कर। मां जी आयशा सिद्दीका तैयबा ताहिरा रज़ी अल्लाह ताला अन्हा ए रो रही ने मायुबकीक कालत ज़करत नौरा फबकई तो फहल तज़करूना अहलीकुम यौमल क़यामा। मां जी आयशा बैठिया ने ते बैठिया बैठिया ना मेरी मां मेरी पैर अल्लाह करे कदे तैनू भी ख्याल आ जाए, मरण दा ख्याल आ जाए, कदे तैनू भी ख्याल कबर दा आ जाए, कदे तैनू भी ख्याल मैदान हशर दा आ जाए, कदे तैनू भी ख्याल जन्नत दोज़ख दा आ जाए, कदे तैनू भी ख्याल पुल सरात तो गुजरन दा आ जाए। मां जी आयशा एक कौन अम्मी आयशा जिन्हें नबी दे जिंदगी गुजारी मेरे पैगंबर दे नाल, कौन अम्मी आयशा ओ जिंदे हुजरे नू रब ने जन्नत दा टुकड़ा बना छड़िया। ओ अम्मी आयशा तन्हा बह के रो रही ने, मेरे आका तशरीफ ले आए, अल्लाह दे नबी ने फरमाया ए मेरी आयशा मायुबकी के, ए मेरी आयशा क्यों रोई है, क्यों रो रही है। अल्लाह दे नबी आज मैं बैठी जात मेरे बैठे दिल दे अंदर एक ख्याल आया, जहन्नम दी अग दा ख्याल आया ते मैं सोचन लग पई क़यामत दे दिन भला अल्लाह दे नबी भी सानू याद करनगे कि नहीं करनगे। ते मेरे आका फरमाते ने आयशा आहा तू गल बड़ी अच्छी कीती है मेरी आयशा, मैं याद ते जरूर करांगा पर तीन मुकामात ऐसे होंगे आयशा इन्हां तीनों जगह ते कोई भी किसी नो याद नहीं कर सकेगा। तीन मुकामात आयशा, एक ते जदों अमलनामा तोलिया जाना है उदों किसी ने याद नहीं करना, पता नहीं
پانی نیکیاں والا پلہ پاری ہوندا ہے یا برائیاں والا؟ اے شاہ ہر بندے نو اپنا ہی فکر ہے، کسے نے یاد نہیں کرنا۔ عمل نامہ جدوں پکڑایا جانا ہے پتہ نہیں سجے ہاتھ ملدا ہے میرے کھبے ہاتھ ملدا ہے۔ اے شاہ اس موقع تے بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ میری اے شاہ تیجا مقام جدوں پل صراط تو گزرنا ہے ادو تے نبی بھی کہن گے اور بندہ ادو نفس و نفسی دی عالم اندر پتہ نہیں پل صراط تو سلامتی نال اگے لگ کے جنت میں چلا جانا ہے یا جہنم دے وچ گر پینا ہے۔ اے شاہ اے تین مقامات بڑے اوکھے اے تے کسے نے کسے نو یاد نہیں کرنا۔ میرے ویر آئے نہ تینہ مقامات دی فکر کر انہ واسطے تیاری کر لے۔ فرماندے نے سیولی دوزخ پہ آ پتھر جلاوندہ، سیونی دوزخ پہ آ پتھر جلاوندہ، شور پہاڑ وانگو شور مچاوندہ، ویخ کے نبیاں داوی جیجے گبراوندہ، ہوئیے دیوانی خلقت ہوئیے دیوانی خلقت، اج عقل گوائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا، ویچ میدان دوزخ ہائے اللہ میری توبہ، ویچ میدان دوزخ آن کھلو گیا، سب نام دا جی ویچ مٹھی دے ہو گیا، مان تن ٹوٹا سب طاقتہ کھو گیا، بھول گئے سجن خلقت اج دس دی پرائی آ، پہنا نو چھڑ دیتا اینا سکیو پراوان نے قرآن یوم یفر المرء من اخیہ و امہی و ابیہ و صاحبتی و بنیہ، پہنا نو چھڑ دیتا اے سکیاں پراوان نے یاد نہ کیتا یار دوست اشناوان نے، سوٹ دیتا روندائی بچہ اج جم دیا ماوان نے، پتر نو یاد نائی اج کدھر گئی مائی آ، کوئی نہیں جے وارو بندا اے جند نو مانی دا، لگی تے کوٹ ملدا نہیں پانی دا، دور گوز دس دا نبی حقانی دا، پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا، جانی گمان پئیے تیری کی ذات نہیں، ایک تیری حریت نو قبر وچ رات نہیں، قبر وچ پاگے کوئی بھی پوچھے نہ وات نہیں، کنا دے پریت تو سنگ ملائیا، چٹھی آسمانو احمد اللہ کی فرماندے نے، اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابقیا،
یاد کر اپنے دل اندر اللہ دا ڈر لے کے چلا جا رب کو ڈریا کر اللہ کو خوف کھا کے زندگی گزاریا کر حضرت عبداللہ بن روا رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا انج اپنے گھر بیٹھے نے نبی دا پروانہ جے نبی دا صحابی جے او لوگوں کون صحابی رو رہے نے کنہ تے دل وچ ڈر تے میرے رب دا خوف ہے جنہاں نو رب کیا رضی اللہ عنہم ورضو عنہ او جنہاں نو رب دنیا تے کیا میں تواڈے تے راضی جنہاں تے رب نے او جنت دے ساتھی وگے محمد دی زبانوں دے دیتے نے ایک دن جناب حضرت عبداللہ بن روا رضی اللہ تعالی عنہ انج بیٹھے نے تے اپنا سر جیڑا اپنی بیوی دی چولی وچ رکھے ہے بیوی دی گود اندر اپنا سر نبی دے صحابی نے رکھے ہے آئے سر رکھے ہے تے یاد آخرت دیاں آ گئی تو میں تے بیوی دی چولی وچ سر رکھیے تے پتہ نہیں یادہ دنیا دیا کیڑیاں تماش بینیاں تینوں میں نو یاد آ جا آیا میں پیغمبر دے صحابی دی سوچ تو جند جاڑ قربان کر دیوا بیوی دی چولی وچ سر رکھے ہے حضرت عبداللہ بن روا رون لگ پہنے اکھا وچو آسو گر لگ پہنے تے جدو بیوی نے اپنے خاوند عبداللہ نو رو دیا وے گیا پتہ نہیں کیوں رو رہنے بیوی نو پتہ نہیں میرا خاوند آسو کیوں بہا رہے ہیں بس ویکے ہے میرا خاوند رو رہے ہیں تے بیوی بھی رو لگ پئی ہے حضرت عبداللہ بن روا اپنی بیوی نو مخاطب ہو گئے فرما لگی میری گھر والی ہے تو کیوں رو لگ پئی ہے تے کہہ لگی میرے سر دے تاج اللہ والے تو انو رون دیا میں ویکھیا آسو بہان دیا میں ویکھیا تے میں بھی رو لگ پئی میں نو بھی رون آ گیا میں بھی آسو گرا لگ پئی تے نال کہن دیئے پیارے عبداللہ میرے سر دے تاج ان میں نو دسو کہ تسی کیوں رو رہ جے تسی کیوں آسو بہا رہ جے کہ جے اج دا کوئی ہوندا تے کہندا میری بیگم میں تے تارو رہا سا کہ شام دے کھانے دا بندوبست کوئی نہیں میں تے تارو رہا سا ایک دکان سی تے میں چاہندا سا دو دکانہ دا مالک بن جاوا میں تے تارو رہا سا ایک فیکٹر سی تے دو کی میں بنا ایک جناب مربع زمین دا تے دو مربع کی میں بنا نا او صحابی دے دل اندر دنیا دی طلب نہیں دنیا دا پیار دنیا دی عقیدت نہیں حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میری بیوی ہے میں آج رو دیا سا آسو نکلے نے رویا اس واسطے میں نو قرآن دی ایک آیت یاد آ گئی اس قرآن دی آیت نے میں نو تڑفا کے رکھ دیتا ہے قرآن دی کہہ رہی ہے وَإِنَّ مِنْكُمْ وَإِن مِنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا ثُمَّ نُنَجِّي الَّذِينَ اتَّقَوْا وَنَذَرُ الظَّالِمِينَ فِيهَا جَثِيًّا کہہ لگے میری گھر والی ہے میں نو تے نائتہ نے آج روا کے رکھ دیتا ہے کی مطلب ہے قرآن دی آیت نے کی سمجھا ہے اللہ اپنے بندیاں نال وعدہ کر رہے ہیں کہ پل صراط تو ہر بندے نے گزر کے رہنا ہے اور لوگوں قیامت والے دن جہنم دی پشت ہوتے ایک پل ہوئے گی فرمایا ہوندے تو نبیاں بھی گزرنا ہے اس پل صراط تو نیکوں نے گزرنا ہے اس پل صراط تو رب دے پیاریاں گزرنا ہے اس پل صراط تو رب دے باغیاں نے گزرنا ہے نبی دا صحابی قرآن دی آیت یاد
کر کے امدہ خیال لیا کے تڑپ گیا ہے، رو پیا ہے۔ فرمایا میری ایک گھر والی ہے، مینوں نہیں پتا کہ اس پل صراط تو اگے لنگ جانا ہے یا وچ ڈگ پینا ہے۔ کدی اساں بھی یاد کیتا ہے، کدی اساں بھی خیال کیتا ہے پل صراط دا، کدی ساڈے دل دماغ اندر بھی یہ سوچ پیدا ہوئی ہے، اساں تے سمجھیے آ جگ مٹھا تے اگلا کس دیتا، اسی مرنا ہی نہیں، ساڈا قبر نال واہ پینا ہی نہیں۔ آخری گل سناوا تے گل مکا دیا۔ نبی تے صحابی حضرت عبد الرحمن بن عوف کہو رضی اللہ تعالیٰ عنہ، نبی علیہ السلام دے اے صحابی اے بھی ایک دن پہ کے رون لگ پہ تے پوچھن والے پوچھیا عبد الرحمن رو کیوں رہ جے؟ تے سامنے آپ دے نا حضرت عبد الرحمن دے کھانا پیا ہے، ون سون نے کھانے افطاری دا ٹائم روزہ رکھے ہے، تے حضرت عبد الرحمن کھانے ویک کے رون لگ پہ تے نال فرماندے نے میں نے مصعب بن عمیر یاد آ گئے، وہ میرے نالو اچھا سی، پر مصعب بن عمیر جدو میدان اود اندر شہید ہویا تے اونا نو کفن واسطے پوری چادر بھی ایک نصیب نہ ہوئی، ایسی چادر سی جیڑی قدماتے کر دیتے چہرہ ننگا ہو جاندہ، چہرے تے کر دیتے قدم ننگے ہو جاندے۔ مینو میرے حمزہ دی شہادت یاد آ رہی ہے، تار ہو رہا اونا نو تے آخری وقت چادر بھی پوری نصیب نہ ہوئی، اور آسانو انہیا نعمتا تے فکر کس گل دا کیتا؟ عبد الرحمن فرماتے نے مینو ڈارے لگ رہا ہے اللہ نے سانو دنیا دیا انہیا نعمتا دنیا دے دتیا نے، کدرے ساڑیاں نیکیاں دا بدلہ دنیا ویچی پورا نہ ہو جائے۔ اس وجہ تو حضرت عبد الرحمن اینا روئے، اینا فکر مند ہوئے کہ آپ نو کھانا بھی یاد نہ رہ گیا، اور اونا نو تے اے دنیا ویک کے کھانا یاد نہ رہا، آخرت دے فکر دی وجہ تو تے سانو دنیا ویک کے کھانا ہی نہیں بھول دا، سانو دنیا ویک کے رب بھول جاندہ ہے، اونا نو دنیا ویک کے رب یاد آ رہے ہیں، آخرت یاد آ رہی ہے، سانو دنیا ویک کے رب بھول جاندہ ہے، دنیا ویک کے قبر بھول جاندی ہے۔ حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ جناب عبداللہ دے والد محترم آخری وقت تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ انج اپنے بیٹے والو چہرہ پھیر گئے، عمر بن عاص نے دیوار وال اپنا منہ کر لے، اچھی اچھی رون لگ پہنے، اچھی عمر بن عاص آنسو بارہ نے رون لگ پہنے، رون دیا ساتھی کہہ لگے اے عمر بن عاص کیوں رو رہے ہو؟ تسی تے نبی پاک دے بڑے پیارے جے، اللہ دے نبی نے تو انہوں بشارتہ بڑیاں سنایا نے۔ عمر بن عاص آخری وقت سنبھلتے بیٹھ گئے، اپنا چہرہ اپنے بیٹیاں وال کر لیا، فرمان لگے میرے بیٹیوں میری گل سن لو، میں کیوں رو رہا، میں کیوں واسو بہا رہا؟ میری زندگی دے 3 دور گزرے نے، ایک میری زندگی دا دورو گزریا جدو میں مسلمان نہیں سا، میرے دل اندر نبی دے بارے بڑی نفرت سی، بڑا بغض تے بڑا کینہ سی، میں آندہ سکتے محمد میرے سامنے آوے میں اپنی تلوار نالے دی گردن کٹ دے وہاں، یہ نفرت سی میرے دل دے اندر اللہ دے نبی دے بارے۔ میں اگر اس موقع تے فوت ہو جاندہ تے میں جہنم دی آگ وچ جل جانا سی۔ میری زندگی دا دور گزریا، پھر میری زندگی دا ایک دور آیا، میں مسلمان ہو گیا، میں اسلام قبول کر لیا، کلمہ پڑھ لیا، اللہ دے نبی دے کول میں آیا، آکے کلمہ پڑھ لگیا، انجاکا نو عرض کرنا محبوبہ ہاتھ اگے کرو، میں ہاتھ تے بیعت کرا، نبی پاک نے ہاتھ اگے کیتا، عمر بن عاص فرماندے نے میں اپنا ہاتھ پیچھے کر لیا، آقا فرماندے نے عمر میں نو کہہ رہے ہاتھ اگے کر، میں کلمہ پڑھنا ہے بیعت کرنی ہے، ان ہاتھ پیچھے کر لے آئے۔ حضرت عمر فرماندے نے میں نبی پاک نو عرض کیتا محبوبہ ایک میری گل ہے، پہلے وہ سن لو پھر کلمہ پڑھا۔ میں کلمہ پڑھن تو پہلے جیڑے گناہ کر لینے پاپ
कमा लेने, गलतियां कर लेने। फिक्र कर नमाजिया, अपनी गलतियां का फिक्र करया कर, अपनी बुराइयां अपने गुनाहों का फिक्र करया कर। फिक्र नबी ते सहाबी नूं है। अमर बिन आस कहंदे ने महबूबा मैनू पहले गुनाहों का फिक्र है, अगर मैं कलमा पढ़ा उन्हां गुनाहों का की बनेगा। मैं सदके जावा मेहरबान पैगंबर तो और रहीम पैगंबर तो। आका फरमाते ने अमर बिन आस कलमा तू पढ़ ले, अल्लाह तेरे पिछले सारे गुनाह माफ करेगा। और माफ ही नहीं करेगा, मेरा रब तेरे गुनाहों नूं नेकियां विच तब्दील कर देवेगा। हजरत अमर बिन आस फरमाते ने मैं कलमा पढ़ लिया ते फिर मेरे दिल अंदर अल्लाह के नबी की इन्नी मुहब्बत, इन्नी अकीदत, इतना प्यार कि दुनिया की हर चीज तो मेरा नबी मैनू महबूब लगन लग पिया। ते मैं फिर इन्नी हया, इन्नी कदर नबी पाक दी मेरे दिल विच कि जिंदगी पर मैं अपनी नजर मुहम्मद के चेहरे ते नहीं जमा सकिया। हयात की वजह नाल मेरी नजर हमेशा चुकी रही। हजरत अमर फरमाते ने जे मैं पुत्रो उस वक्त फौत हो जाता फिर मैनू यकीन सी मेरा रब मैनू जन्नत में दाखिल करेगा। वो दौर गुजरिया और मेरी जिंदगी का तीसरा दौर आए। आका दुनिया तो तशरीफ लै गए ने, उस तो बाद दुनियादारी के अंदर असी भी मुब्तला हो गए। बेटो हुण मैनू नहीं पता मेरा रब मैनू मरण तो बाद जन्नत विच भेजदा है या रब जहन्नम विच भेजदा है। हाय सहाबा दा फिक्र किन्ना, अल्लाह करे साडे दिलों विच इनदा फिक्र आ जाए। हुणे फिक्र है ते आखिरी गल्लां तीन अपने बेटियां नूं कहियां, ओ भाईओ मरना मैं भी है मरना तुसी भी है। अपनी औलाद नूं ये वसीयत करया करो, ऐ नसीहत करके मरिया करो। एक तो नसीहत करया करो कि पुत्रो मैं मर जावा ते मेरा जनाजा कोई तौहीद वाला बंदा पढ़ाए, मुशरक मेरा जनाजा ना पढ़ाए। और मुशरक जनाजा पढ़ाए तेनू फायदा नहीं होएगा। सारी दुनिया के मुशरक 50,000 मुशरक तेरा जनाजा पढ़ लवे तेनू टके का फायदा नहीं होएगा। खुदा दी कसमे 40 मवाहिद मुसलमान तेरा जनाजा पढ़ ले, मेरे मोहम्मद मुस्तफा ने फरमाया। और 40 मोमल मवाहिद बंदे दी सिफारिश करनगे, अल्लाह 40 बंदियां दी सिफारिश कबूल करके उन्होंने माफ करके उनके गुनाहों को अल्लाह माफ कर देगा। रब जन्नत नसीब फरमा देवेगा। इस वास्ते एक तो क्या करो कि मैं फौत होवा ते मेरा जनाजा कोई मुनाफिक कोई मुशरक ना पढ़ाए, जनाजा पढ़ाए ते मुवाहिद पढ़ाए। ते दूजा जनाजा वो पढ़ाए जेड़ा जनाजे अंदर सूरह फातिहा पढ़े। और इत्थे पहले ही मौलवी जेड़ा उच्ची आवाज ना तेनू कहंदा है कि पहली तकबीर तो बाद सना पढ़नी है, दूसरी तकबीर तो बाद दरूद पढ़ना है, तीसरी तकबीर तो बाद छोटी जी दुआ पढ़नी है, फिर सलाम फेर देना। अजे भी तेरा दिमाग काम नहीं करता कि मौलवी अल ऐलान पैगंबर की हदीस की मुखालफत कर रहा है। सहाबा ते फरमाते ने अल्लाह दे नबी नमाजे जनाजा विच सूरह फातिहा पढ़ के आप नमाजे जनाजा पढ़ाते और अल्लाह दे नबी बेशुमार मैयत वास्ते दुआवां करदे। ते हुण कहंदे की ने मर जाए मरदूद ना फातिहा ना दरूद। मदा की आख्या की है कि जनाब जेड़े फातिहा नहीं पढ़ते हो ते मुर्दा ही मरदूद मर गए। हुण ईमान नाल सोचो जेड़ा नमाजे जनाजा विच फातिहा ना पढ़े वो मुर्दा मरदूद मरिया है या जिन्हें पढ़ी है। नमाजे जनाजे में सूरह फातिहा पढ़ के जनाजे की नमाज पढ़ाई है वो मुर्दा बेहतर है। भाइयों नबी पाक ने फरमाया ला सलात लिमन लम यक़रा बिफातिहतिल किताब, कोई नमाज नहीं जिस नमाज में सूरह फातिहा ना पढ़ी जाए। सूरह फातिहा तो बगैर नमाज जनाजा होंदी नबी दा फरमान जे। इस वास्ते ए नसीहत कर अपने औलाद नू कह के जा कि मैं मरा
تے میری نماز جنازہ او پڑھائے جیڑا نماز میں سورۃ فاتحہ پڑھے اور اعلان کرے کہ پڑھنے والے ہو سارے سورہ فاتحہ پڑھ کے نماز جنازہ پڑھایا کرو۔ تو حضرات 3 وصیتاں نبی دے صحابی نے بیان کی تھی، میں او کر کے بات مکاواں۔ عمر بن عاص آندے نے پترو ایک تے میں جدو فوت ہوواں نا میرا جنازہ تسی چکو تے میرے جنازے دے نال اگ لے کے نہ جانا۔ عرب دی اندر رواج سی کہ پیاری بڑی خوشبودار انگیٹھی اون دے وچ اگ کھا کے خوشبو والی نال لے کے جاندے، پتہ لگے جناب کسی چودھری سردار دا جنازہ جا رہے۔ نبی علیہ السلام نے فرمایا قبرستان وچ اگ لے کے نہ جاؤ، آپ نے منع فرمایا۔ حضرت عمر بن عاص فرمان لگے پترو جدو میرا جنازہ چکو نا میرے جنازے دے نال اگ لے کے نہ جانا۔ تے دوسرا فرمایا میرے بیٹا میری نماز جنازہ میری مسجد دے نال کوئی وین پان والی عورت بھی نہ جائے، نہ عورت ہوئے نہ مرد ہوئے۔ وین پان والے تے نبی نے لعنت فرمائی ہے، کوئی وین پان والا بھی میرے نال جنازے دے نہ جائے۔ تیسری بات فرمائی میرے بیٹا اے بڑی مزے دی گل ہے سانو اپنی اولادہ نو کہنی چاہیے ہے۔ فرمایا بیٹا جدو میری نماز جنازہ پڑھی جائے قبر تیار ہو جائے مینو قبر وچ رکھ کے نا تے میرے تے آہستہ آہستہ مٹی پانا۔ ہائے ہائے پترو میرے تے آہستہ آہستہ مٹی پا کے جدو میری قبر مکمل ہو جائے ہون میری قبر تے کھلو کے میرے پترو لمبی دعا کرنا۔ ہون قبر تے کھلو کے لمبی، اور جنہاں نو انگریزی دیاں کتاباں تسا 10-10 کلو دیاں پڑھائیاں خدا دی قسم ہے انہاں نو کی پتا ہے تے قبر تے کھلو کے پیو واسطے دعا کرنی کی ہے۔ زندگی کھوا چھڑی تو دنیا دی تعلیم دلوا کے اپنی ساری دولت خرچ کر چھڑی اپنی اس اولاد تے، تینوں کی فائدہ کہ تو مر گیا تیری بخشش واسطے انہوں دعا کرن دا بھی پتہ نہ چلیا، ڈاکٹر بنا لیا انجینئر بنا لیا سب کچھ بنا لے اور اپنے واسطے نو تیار نہ کیتا تے کچھ بھی تیار نہ کیتا۔ حضرت عمر نے کتنی پیاری گل فرمائی، فرمایا بیٹا میں نے قبر میں رکھ کے آہستہ آہستہ مٹی پا کے پھر میرے تے کھڑے ہو کے لمبی دعا کرنا۔ کتنی لمبی دعا؟ کون ہے بیٹا جتنی لمبی دعا کرے؟ فرمایا بیٹا اتنی لمبی میری قبر تے کھلو کے دعا کرنا کہ جس طرح ایک اونٹ بندہ ذبح کر دے، اونٹ ذبح کر کے اس دی چمڑی اتار کے ان دا گوشت بنا کے پھر وہ سارا گوشت تقسیم کر کے فرمایا پترا جتنا وقت اس کام تے لگدا ہے اتنا وقت میری قبر تے کھلو کے دعا کرنا ہے۔ سوچو ہن میں بھی سوچا تسی بھی سوچو، میرے بھی فوت ہوئے تیرے بھی فوت ہوئے، ہے کوئی ایسا بندہ کہ جیڑا اس تو چوتھا حصہ بھی کھلو کے اپنے پیارے تھی قبر تے انہیں کدی دعا منگی ہوئے؟ فرمان لگے بیٹا اس وقت حساب و کتاب شروع ہو جاندہ ہے، تسی اتنی لمبی دعا منگنا میں نو یقین ہو جائے کہ میں اپنے حساب وچ کامیاب ہو جاواں۔ اللہ کرے سانو بھی توفیق عطا فرما دے۔ وقت بہت ہو گیا ہے، باتاں تے بڑیاں میرے بھائی، دل اندر جو اس خطبے دا لب لباب ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جو تنہائی دے اندر اللہ کو لو ڈر کے اکھ وچوں آنسو دا قطرہ گرا لیندا ہے، اللہ قیامت نو اپنے عرش دا سایہ نصیب فرما دیندا ہے۔ میں مجمع دے سامنے رواں، میرے دل دی کیفیت نو رب جاندا ہے۔ مجمع اندر بیٹھ کے تو روئے تواڈے دل دی کیفیت نو بھی رب جاندا ہے۔ کیوں رویا؟ دکھلان واسطے رویا یا رب واسطے رویا؟ لیکن بھائیو جنہیں تنہائی اندر رونا ہے انہیں خالص رب واسطے ہی رونا ہے۔ انہوں پتہ ہے میں نے کوئی نہیں ویندا، صرف ویکھن والا رب ویکھ رہا ہے۔ اے نظارہ دیکھ کدی رات دی تنہائی اندر
اور سارا دن کم کرنے والے کم کردہ نہیں تھکدا، رات نو تہجد پڑھ دیا کیوں تھکنا ہے، کم کردہ نہیں اکدا، رات نو مصلے تے کھلوندا کیوں اکنا ہے۔ اپنی آخرت سوار لئیے، پتہ نہیں آخرت دا سلسلہ آج شروع ہو جائے کل شروع ہو جائے۔ رات دی تنہائی اندر کدی اپنے گناہاں نو یاد کر کے رو، تیری اکھ دے پانی دے قطرے دا رب اتنا مول پا دے گا۔ فرمایا میرے بندے مکھی دے سر جتنا تیری اکھ وچوں میرے خوف نال پانی نکل جائے، میں رب اس جہنم دی اگ نو تیرے تے حرام کر چھڈاں گا، جس جہنم دی اگ دے سمندر دریاواں بارشاں دا نلیاں نہتیاں دا پانی پہ اتنی تیز اگ ہے نہیں بجھ سکتی۔ او مومن انسان، اللہ تیرے اس آنسو دے قدر دی قطرے دی کتنی قدر و قیمت پاندا ہے کہ جیڑی جہنم دی اگ سمندر تے پانی نال نہ بجھے، تیرے پانی دے قطرے نال اللہ تیرے تے جہنم دی اگ نو حرام کر دے۔ اللہ کل دعا ہے اللہ سانو اپنے کل ڈرن والا بندہ بنا لے، اپنے کل خوف خان والا بندہ بنا لے۔ انشاءاللہ آئندہ خطبہ 8واں او خوش نصیب جنوں قیامت نو اللہ نے اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے، او جیڑا اللہ دی رضا واسطے کسے نو قرض دے دیتا ہے۔ مالدارو قرض دیا کرو، غریباں نو قرض دے دیا کرو، جو تنگ دست ہے انہاں نو رب واسطے قرض دے دیا کر، قرض دے کے پھر مہلت بھی دے دیا کر، قرض دے کے آسانی بھی کریا کر۔ ایدہ انشاءاللہ آئندہ خطبہ دے اندر مقام مرتبہ بیان کروں گا کہ جیڑا کسی نو قرض دیتا ہے رب دی رضا واسطے اور پھر مقروض نو مہلت بھی دے دیتا ہے، اللہ انہوں اجر کی دے گا۔ انشاءاللہ آئندہ خطبہ دے اندر بڑیاں پیاریاں باتاں ہون گیاں، وقت نال دوست تشریف لے آؤ۔